اور ماشاءاللہ تے سارا پانی تھلے توں روک دتا ہیگا، تے ہن ایتھے دیوار بنا رہے ہاں گے۔ بھائی عمران، چوڑی بہت دیوار توں بنائی جاندا ہیگا۔ چوڑی بھئی مڑ اتوں قابو نہیں نا رہنی۔ ہاں جی۔ تاں وجہ توں کر کے تھلیوں جے زیادہ چیڑی ہوئی تاں اتلی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام بھین بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ انہاں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ انہاں نوں سکون عطا فرمائے، اور جنہاں کول رزق دی کمی اللہ تعالیٰ انہاں دے رزق برکت فرمائے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے کے اج دا ولاگ کردے ہاں گے شروع۔ اور تمام بھین بھائیاں دے اگے اک میری چھوٹی جہی ریکویسٹ ہے کہ ساڈیاں ساریاں ویڈیو دیکھیا کرو، کیونکہ کنہاں ویڈیو تے تاں زیادہ ویوز ہوندے ہن گے، لیکن کنہاں تے کم ویوز ہوندے ہن گے۔ باقی تمام بھین بھائیاں دے اگے ریکویسٹ ہے کہ اپنے قیمتی وقت وچوں کوئی تھوڑا جیہا ٹائم ساڈیاں ویڈیو نوں دتا جی کرو، صرف 5-10 منٹ جیہڑا ایہدے نال اتنا زیادہ فرق نہیں پوندا ہیگا۔ باقی تمام بھین بھائیاں دے اگے ریکویسٹ ہے کہ ساڈیاں ساریاں ویڈیو دیکھیا کرو، بہت مہربانی ہووے گی۔ اور ماشاءاللہ تے گارا بالکل تیار ہویا پیا ہیگا، بس وی توڑی مکس کرن والی ہیگی۔ باقی چاچو ہوراں نوں میں توڑی چک لیاندا ہیگا تے اور امی جان ہوراں نوں گھروں بلا تے آندا ہیگا تے فیر گارا سارا بنا تے فیر کمرے دی لپائی کردے آں گے تے اپنے اتے والے کپڑے اتار آندا ہیگا، کیونکہ نماز پڑھنی ہوندی ہیگی تے فیر ایتھے گارے سارے خراب ہو جان گے۔ اور تے کپڑے میں چینج کر لئے ہن گے تے امی جان ایتھے برتن دھو رہی ہیگی، فیر چلدے آں گے کمرے دی لپائی کردے آں گے۔ ہاں جی، میں نا برتن دھو لینی ہے تے مڑ پانی کھڈیا کڈھ لے تے کافی سارا وچ ہویا پیا۔ ہاں جی۔ تے مڑ نا کپڑے وی دھونے تے اوہدی لپائی وی کرنی ہے۔ ہاں جی۔ چلو لپائی کر لینے آں، کوئی جیہڑی ہوگی بوکھ نوں چا کے وچ گھت لینے آں، جتنا کوئی۔ ہاں جی، ایتھے چاچو ہوراں لے ہوسی، کیونکہ انہاں جانور رکھے ہون گے تے انہاں لے ہونا ہیگا۔ ہاں جی، چلو انہاں کول کچھ منگ لینے آں، کچھ وچ انہاں گوہا انہاں لے چا کے گھت لینے آں۔ ہاں جی۔ تے میں نا ہن پانی کڈھ تے سٹ لینے آں، تے میں لپائی کر لینے آں، تے ہتھ کپڑے دھو لیساں تے میں۔ اور امی جان ہن کھڈے والا پانی باہر نکال دتی ہے۔ بہت مصیبت ہے پانی دی، میں تے باہر کڈھن دی، لگ تے پچھے کھڈا جیہا بھریا پیا ہوندا۔ ہاں جی۔ اللہ سوہنا پہنچ لیندا تے واش روم وی بنیندا تے کھڈا وی بنیندا، جتھے کپڑے دھونے جیہڑے بندہ باہر جا کے۔ ہاں جی، باہر جیہڑا عورتاں نہیں جانا چاہیدا ہیگا، فیر مجبوری پچھوں باہر جانا پوندا ہیگا ٹیوب ویلاں تے۔ ہاں جی۔ جے ایتھے ہی سیٹ اپ بن جاوے نا سارا تے فیر ایتھے کپڑے ہی دھو لیا کرساں تے برتن وغیرہ۔ چھوٹی جہی کھوہ وی بن جاوے نا تے پانی سارا تھلے جاندا رہسی نا، تے ایتھے واش روم وی بن جاسی، جتھے بندہ گھرے کپڑے مڑ دھوتی رکھدا۔ ہاں جی۔ بندے نہاون دھوون توں وی بندہ بہت تازہ ہویا جا ٹیوب ویل تے زمین تے نویندا۔ ہاں جی، اوہ تے گل امی جان اچھی نہیں ہیگی، جا تے ٹیوب ویلاں تے عورتاں نہانا۔ ہاں جی۔ بالکل۔ بالکل۔ اور تے بھائی عمران ہن گارا بناندا پیا ہیگا۔ توڑی سانوں نہیں ملی ہیگی، اس واسطے اسی اج کمرے دی لپائی نہیں کروں ہیگے۔ اج اسی صرف ایتھے دیوار ہی بنانی ہیگی، کیونکہ اس گارے نال دیوار تاں بن جاوے گی، لیکن کمرے دی لپائی نہیں ہونی ہیگی۔ کمرے دی لپائی کیتی تاں فیر اوہ ساری تھلے گر جانی ہیگی۔ باقی توڑی ہوئی تاں بھائی اوہدے نال ہی لپائی پکی ہوندی۔ ہاں جی، چاچو ہوراں کول اگے مل جاندی ہیگی، لیکن اس وار نہیں ملی ہیگی۔ باقی انہاں لیاندی تاں اودوں کوئی چک لیساں، نہیں تے ایدوں باہروں کسے کول منگ لواں گے۔ میں تینوں پا دینا، اوتھے لا چل، دیوار بنانے آں۔ ہاں جی، تھلے ایتھے امی جان ایدوں پانی لا تے آ گئی، ایتھے تھلے امی جان پانی توں سٹ دے تے اُتے بعد فیر گارا سٹاں گے۔ ہاں جی، اودوں مائی ہوراں نے پانی لا آندا تے اج اپنے جیہڑے گواڈی ہن نا، ہاں جی۔ اوہ ایتھے بیٹھے کہ نہیں، اوہ پانی توں دیویں تے ہاں، تے انہاں نے بوہا دتا تے ایتھے پانی لا لینا جی۔ ایہہ ایتھے نا سکی ہے مٹی تے مڑ ڈگ نہ پوے۔ سائیڈ لوراں نوں بنانے آں۔ چلو جیہڑی پاسے دے لینے اس پاسے۔ تھوڑا تھوڑا پانی پاؤ تے لا جی، اک گارا بن جاسی، سکے کھا کے نا مڑ لاؤ، ایہہ ڈگے نا۔ اور ماشاءاللہ تے سارا پانی تھلے توں روک دتا ہیگا تے ہن ایتھے دیوار بنا رہے ہاں گے۔ بھائی عمران، چوڑی بہت دیوار توں بنائی جاندا ہیگا۔ چوڑی بھئی مڑ اتوں قابو نہیں نا رہنی۔ ہاں جی۔ تاں وجہ توں کر کے تھلیوں جے زیادہ چیڑی ہوئی تاں اتلی مڑ کامیاب رہسی، نہیں تاں ایہہ تھلیوں ہی سوڑی کر دیویے تے مڑ اوہ ڈگ پونی ساری تھلے۔ بالکل، چلو ٹھیک ہے، تھلوں آپاں چوڑی بنا لیندے ہاں تے اُتے پتلی پتلی بنا لیساں۔ ہاں جی۔ ہاں، اتوں سوڑی کر لیساں۔ ہاں جی۔ اوہ اس طرح مڑ صحیح بن جاسی، مڑ اوہ ڈگدی نہیں ہے بھائی۔ ہاں جی۔ ابے دے ماں نے گڈ ویچ کے تے وچ مٹی لا گھت کے تے لایا۔ ہاں جی، بچے ایتھے کھلدے وندے ہن گے۔ گنی دی تے امی تے دوسری شائن اودھر ٹیوب ویل تے چلی گئے تے نسیمہ بھابی گھر وندی آ گئی تے فیر عبدالرحمان نوں اسی ایتھے چک تے آ گئے آں گے۔ اوتھے کپڑے دھوون گئیاں ہن گے سیما تے شائن۔ اوہ نا گنی نوں تاں تاں واسطے نہ لگے نا، جو اوتھے نہ کدے ایہنے اڈ نہ جاوے وچ کھاڈے تے کھلو۔ ہاں جی، ایہہ کھوہ ہی اوتھے ہے نے اگے پرانے، انہاں چ نہ گر جاوے ہیگا، تاں دی وجہ چھوٹے بچیاں نوں اودھر نہیں لا جویندا ہیگا۔ تے ماما عثمان گارا اوتھے امی جان نوں وچ بٹھل تے پا تے دیندا پیا گا، تے امی جان چا چا تے ایدھر لیاندی گئی۔ میں تھوڑا بہتا ولاگ بنا لیندا آ گیا تے فیر میں ہی اودوں گارا چک لیندا آ گیا۔ امی تو اگے نہیں چال روندا۔ اور تاں اج صرف دیوار دے ایرے ہی بنن گے، کیونکہ گارا سارا ہی ختم ہو گیا۔ باقی تھوڑا بہتا پیا ہیگا، اوہ استعمال دے قابل نہیں ہیگا۔ باقی کیہڑا استعمال دے قابل آ گیا، اوہدی دیوار بنا لئی ہیگی۔ باقی بھائی ہن ایتھوں تھلوں مٹی چک تے اتے دیوار دے سٹدا پیا گا، کیہڑی تھلے ساری گری ہیگی۔ بھائی پانی تاں ہے نہیں، پانی ہوندا تاں مڑ چلو کوئی ہور اتے لا لویا۔ ہاں جی، کل سبزی نوں ماشاءاللہ پانی لگا تے اودوں ہی گارے نوں پا دتا آ گیا۔ باقی ایتھے نزدیک پانی ہوندا نا، اس دوسرے کھڈے نالوں ایتھے ہوندا تے فیر زیادہ آسانی ہونی ہیگی۔ ہاں، کیونکہ نال ہی بندہ ایتھے ہی گارا رلا استعمال کر لیندا تے اوہ چا کے اتے لا لیندا۔ ہاں جی۔ اوہ مڑ فائدہ ایہہ بن جاندا بھائی نال نزدیک۔ ہاں جی، باقی گلی گلی مٹی کیہڑی ہیگی، اوہدی دیوار بنا لئی ہیگی تے باقی ساری سکی پئی ہیگی، اوہدی دیوار نہیں بننی ہیگی۔ نالے پتر ایہہ نا بھئی ایہہ بننی وی اتنی ہے کہ پہلے ایرا ہی نکلنا ہوندا۔ ہاں جی۔ چوکھی اتے مٹی سنی دیویے نا تے مڑ اوہ نہ۔ ہاں جی، اک دن تے ساری کمپلیٹ ہوندی نہیں ہیگی، کیونکہ فیر ساری تھلے گر جانی ہیگی۔ آہستہ آہستہ ہی ہر روز اک وار دینا ہوندا ہیگا۔ فٹ 1.5 اچی ہو گئی ہے۔ ہاں جی۔ ہاں جی، ماشاءاللہ، ادھر تہانوں بہن بھائی دکھاندا کہ کتنی اک اچی ہو گئی ہے۔ اتنی اک ماشاءاللہ اچی ہو گئی ہے، باقی اک وار آ گیا، باقی اتے دوسرے وار دیواں گے بعد وچ۔ تن چار وار آ گئے تے بالکل مکمل ہو جاسی تے اللہ سوہنا جیسے گنجائش پہنچ دتی۔ ہاں جی، پھٹے تے لگدے تو تقریباً 2 دناں چ بھائی کمپلیٹ ہو جانی ہیگی دیوار۔ نہیں، 2 دناں چ بھائی ایہہ نہیں ہونی، کیونکہ سکی تے اس بعد اتے فیر دوسرے پھٹیاں دا نام لیندا پیا، کیہڑے کمرے تیار کیتے نے۔ اوہ پھٹیاں والی اوہ سکی ہوندی مٹی، ہاں جی۔ سکی سنی اوہ رلی ہوئی ہوندی۔ ہاں جی، اوہدے تقریباً 2 یا 1 دن وچ بلکہ دیوار کمپلیٹ ہو جانی ہے۔ کس طرح پھٹے لائے نے بھائی ہوراں نے، ماشاءاللہ کمرہ تے بالکل تیار ہو گیا، صرف چھت ہی پاون والی رہندی ہیگی۔ اللہ تعالیٰ گنجائش دیندا تے چھت ہی اسی پاندے آں گے تے باقی دیوار تے اسی خود ہی اوتھے پا رہے آں گے۔ باقی چھت تے خرچہ ہونا ہیگا، باقی اس دیوار تے خرچہ نہیں ہوندا پیا گا، کیونکہ ایتھوں مٹی چکنی ہیگی تے ادھر دیوار بنا لینی ہیگی۔ ہاں جی، باقی مشکل تاں ہے کافی، لیکن اتوں گارا چک تے اتھے دیوار بنانی، اس تے تقریباً 10-15 دن تاں امی جان لگ جانے ہن گے آپاں نوں۔ تے پھٹے ہوندے اس تے تقریباً 1-2 دن لگنے آن گے۔ پکی دیوار تاں ہے نا جیہڑی مکمل ہو جاوے نا۔ ہاں جی۔ گارا ہوندا تے اوندا وار دینا تھوڑا توں تھوڑا وی ادھی اک صرف گٹھ نہ ادھی۔ بالکل، تے چلو ٹھیک ہے امی جان، چلو بھائی تسی چلو فیر گھر چلدے آں گے۔ باقی دی دیوار چلو صبح بنا لیساں اگر گارا بن گیا تے۔ ہاں جی، سارا گلیا ہوندا ہے، حالت کیویں کیتی کھڑا ہیگا۔ ہاں جی۔ بنا بھائی عبدالرحمان دے لے ویکھ لیسن تے ساڈی سپورٹ زیادہ کر لیسن۔ ہاں جی۔ ہاں عبدالرحمان۔ اور تے شاہین تے صائم ٹیوب ویل توں کپڑے دھو تے گھر واپس آ گئے تے امی جان انہاں تے سکنے پا رہی ہیگی۔ ہاں جی، میں کپڑے پا رہی ہاں۔ ایتھے گھر تے دھوواں نا سن مڑ ہے نا، انہیں اوتھے نال رل کے گئیاں دویاں دے۔ ہاں جی۔ انہاں دے نال ٹیوب ویل توں دھو کے لایا ہویا۔ کوئی اللہ سوہنا دیندا نا تاں آپاں نوں کپڑے دھوون دھوون کھڈا ہی نہیں ہے اج سارا۔ ہاں جی، بالکل امی جان، اچھی گل نہیں گی عورتاں نوں باہر جاون۔ ایتھے گھر ہی چلو میں کسے نال۔ ہاں جی۔ تے چلو مڑ تاں باہر تاں بندہ نہ، چلو میں جا دھو لینے تے گھر جیہڑا ہے نا تھوڑا کم ہووے تے گھر تے دھو لینے۔ ہاں جی۔ تے امی جان ہن تندور تیار کردی پئی ہیگی، کیونکہ ہن موسم چینج ہو گئی تے توے والی روٹی کھاون دا اتنا زیادہ مزہ نہیں آندا ہیگا، تاں دی وجہ توں امی جان ہن تندور تیار کردی پئی ہیگی۔ باقی ساول وغیرہ ماردی پئی ہیگی تے اس توں بعد اتے مٹھی وغیرہ لا لوے گی۔ ہاں جی، ہن نا اس جیہڑی ہوندی نا مگر مٹی، پرانا ہن تندور ہو گیا ہے نا۔ ہاں جی۔ اوہ مٹی گٹا لہہ جاسی ساول دے نال دا، تے اتوں لمب لینی ہے تے لمب ہاں جی، ایندا نام ہیگا باتھو، اسی تاں باتھو ہی سددے ہاں گے، پتہ نہیں تسی بہن بھائی کی سددے نے۔ ایہہ وچوں مار دتی ہیگی ساول۔ وچوں صاف تندور سارا گٹا مٹی لہہ ہی گیا ہے نا۔ ہاں جی۔ تے ہن نا میں لمب لینی ہے تے لمب تے اوہ سارا ہے نا بننا ٹٹا پیا، نال اتے کوئی چیز بندہ رکھ بہندا۔ ہاں جی۔ روٹیاں پکانیاں تے مڑ صاف ستھرا ہویا تے روٹیاں ہی پکنیاں۔ بالکل امی جان۔ ایندے نال ساری اندروں تندور دی صفائی ہو جاسی۔ ہاں جی۔ باقی اتوں ہی امی جان لپائی کردی پئی ہیگی تے مٹھی لگا لیندی ہیگی سائیڈ والی، جیہڑی اتے ہیگی۔ تے بالکل صحیح وی ہے، ہالی تائیں تے جیہڑا اتوں لمب لینے آں، جے اتھے مڑ چنگیڑ رکھنی پے جاندی ہے یا ہور کوئی۔ ہاں جی، بالکل امی جان، صفائی تاں ہونی چاہیدی ہیگی۔ اور تے امی تے میں ہن بھائی اعجاز ہوراں جا رہے ہاں گے، کیونکہ بھائی اعجاز دی بیگم دی امی فوت ہو گئی، تے انہاں دا اج بھائی اعجاز ہوری ختم پاک دعاواں ہون گے۔ اللہ تعالیٰ انہوں جنت چ اعلیٰ توں اعلیٰ مقام دے۔ آمین ثم آمین۔ باقی تساں بہن بھائی اوہدے واسطے ضرور دعا کرنی ہے جی۔ باقی اتھے چل تے تہاڈے بہن بھائی گلاں باتاں کردے آں گے۔ اور تے ختم پاک تو اساں ہو لیا ہیگا۔ ہن بالکل ہی شام ہوئی کھلی ہیگی، کیونکہ بھائی ہوراں نے ختم پاک the time افطاری دے ٹائم تے رکھیا ہویا ہیگا۔ باقی روزہ ہی اتھے ہی کھولیا ہیگا۔ باقی بھائی ہوراں دے اتھے باہر تندور وغیرہ پئے نے گے۔ باقی کنہاں نوں بالکل ہی مکمل ہوئے پئے ہن گے تے کوئی اجے تک مکمل نہیں ہوئے پئے ہن گے۔ باقی او سائیڈ والے مکمل اجے نہیں ہوئے ہن گے، باقی دوسرے مکمل ہوئے پئے ہن گے ادھرلی سائیڈ والے۔ باقی امی جان نوں بلاندا آں گے تے فیر گھر چلدے آں۔ اور تے ختم پاک توں ہو تے اسی گھر واپس آ گئے آں تے ہن بالکل ہی اندھیرا ہویا کھلا ہیگا۔ ہاں جی، نا او مڑ ایہہ ہے نا بھئی نا روزے چھڈ کے نا ختم ہونا، نا پڑھنا وی۔ ہاں جی، افطاری ٹائم دا انہاں رکھیا ہویا ہیگا ختم پاک۔ ہاں جی، بالکل ٹھیک ہے۔ تے مڑ تاں شام ہو گئی ہے نا، تے ہن تے شام توں وی زیادہ دیر ہو گیا نا۔ ہاں جی، ہاں جی، رات ہوئی کھلی ہیگی۔ تے میں تے دعا منگنی آں، اللہ دی ذات پاک نے ہر نوں سکون سکھ دیوے نا۔ ہاں جی، شام دا ویلا ہیگا تے اللہ تعالیٰ ضرور دعا قبول فرماوے گا۔ اللہ سوہنا دعا قبول کریندا تے اللہ دی ذات۔ ہاں جی، جتنے سانوں بہناں بھائی ویہندے نے کہ اللہ تعالیٰ انہاں نوں خوش تے آباد رکھے۔ جیہڑیاں کول اولاد نہیں، اللہ تعالیٰ انہاں نوں اولاد دیوے، تے باقی جیہڑیاں کول کوئی چیز دی کمی ہیگی، اللہ تعالیٰ انہاں دی کمی او پوری کرے۔ تے رب دی ذات پاک نال کسے بھروسے نال نہ، رب دی ذات پاک نے آپاں نوں وی دیسی۔ تے جیہڑے نے میری بیڈ شیٹاں دی مدد کیتی، ہک نا میرا بھائی ہے یو کے والا، اس وی میرے بچیاں دی مدد کیتی۔ اللہ نے انہاں دی زندگی رکھے تے رب نے انہاں گھناں تے گھناں دیوے۔ بالکل۔ رب دی ذات انہاں بچیاں دی خیر سکھ سکون دین انشاءاللہ۔ تے جیہڑے میریاں بھیناں ماواں اولاد نہیں، رب دی ذات۔ ہاں جی، ساڈیاں دعاواں ہمیشہ تہاڈے بھیناں بھائیاں دے نال ہن گے۔ باقی تمام بھین بھائیاں دے اگے ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ جنہاں بھیناں بھائیاں اجے تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، او ساڈے چینل نوں سبسکرائب کر لو، بہت مہربانی ہووے گی۔ 150 رہ گیا، بھیناں بھائیاں دی سپورٹ نال میری تے منت وی ہے، تے جلدی سپورٹ او کرن تے ساڈا کامیاب جلدی ہو جساں۔ ہاں جی۔ اللہ دی ذات پاک نے سکون دینے تے رب نے انشاءاللہ سکھ میرے بھیناں بھائیاں سارے۔ ہاں جی۔ جنے کوئی نا سانوں ویہندے، ساڈی ویڈیو وی پوری ویکھی کرن، اسی وی سارا وقت کرنے آں، ساڈا وقت ہی پورا کیتے کرن میرے بھیناں بھائی۔ بالکل۔ تے اور ایہہ والا ولاگ اسی اتھے ختم کرنے آں۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔